جنہ دے آبا و اجداد 1000 رکعت نماز پڑھن یہی مسجد کے سامنے کمرے ہیں اٹھا دے بلم رہن دے ہیں میں اتھوں دی ویڈیو بنا گیا اتھائیں درس پڑھے یعنی مسجد ایران عراق سرکار دا نا چاون اللہ پہلا مایا توجہ ہے وے میں دسے وانتے لوگیں کو طالب علمیں کو جو ایمان دی وڈی ترویج اور تبلیغ دا ذریعہ اوچی چھوا اے محمد تقی دی اوش عزیز پاک نسلی چھوئے جو وڈے اوکھے حالات چھائے توجہ ہے ایک بندہ میں کو ٹکریا بخاری آن کومچ پڑھتا میں کو گال کی تھی ہے زہیں اصل تو بخاری دے وچ لوگ جڑے سے ساڑھے بخاری دے رنگ صفائے دے تو سا ساملے تھی گئے میں کہ ہندوستان آتے ٹیکے تا دیکھو ہار دی گرمی نہ تو سائیں وے تھی گئے توجہ ہے اے تو چلو اجا ایسی پکے ہر شاید جدہ صحیح آیا نہ بجلی ہے نہ کئی شاید دیکھو واقعہ رسنا چاہتا بل ملامنا چاہتا انہیں دادے محمد تقینا اوچ دی زمین دے بیٹھن آدھی تہن بخارے دے موسم دے سرکار جملہ کیوں نے آہا آب و ہوا یخ بخارا القجامی آورم بخارے دی تھٹی آب و ہوا جلال الدین کتھو آنے اجے جملہ سرکار دے چہرے زبان تو جاری ہوئے اوچ دی فضا دے اندے کاری کھٹا آئیے اتنی بارش تھی ہے مرغی دے انڈیاں دے برابر برف دے ٹکڑے ڈٹھن آکھیوں نے جلال الدین دی کرامت اوچے چے ظاہر پہ تھی دیئے اوچے دے لفظ نال اوچے چے برف آونے اللہ جانے ہوں دا دادا محمد تقی دے اعجاز کے نے بلنگا سلوات سے پڑھو حیداری سرکار محمد تقی دی پاک اولاد عظمت و طہارت دیا بلندیاں شرافت و ایمان دیا علام سا سارے گلوں کے جنہ لی پر 40,000 تو زیادہ آبادی ہے وہ دن سارے آبا و اجداد رسے دے ہیں کہ سرکار دی وجہ تو ایمان ملیا جلال ہوتی انہیں دے دربار کا بڑا سبق پتہ کیا ہے سید بیٹھے ہوئے کہ مامی دوجھے بیٹھے فقط کربلا تے نجف اچھ نہ رہو تو سا شاسی امامی نہیں بے دو امامی نہیں بے تو سا 12 امامی جی میں حسین دا ذکر کرو میں تقی علیہ السلام دا ذکر کرو بہمیں سادات ان خاجگان ان جیڑے بھی یہ نہیں تھاندا آج دا دی ہوئے تو گھر ستا پیوں میں رہیں تو محمد تقی دی اولاد دے شہر دے وچ دیکھو پتہ نہ کربلا نجف عظیم نعمت ہے نا اکوئی تے ٹور دو امامی لیوی 3 امامی لیوی 12 امامی عملی طور تے تائیں جو 12 دا ذکر کرے وقت اسی جدہ محمد تقی دا پتر امام زمانہ اسی وقت کائنات دے ہر حصے ایشیا یورپ شمالی امریکہ جنوبی امریکہ افریقہ آسٹریلیا انٹارکٹیکا 7 بر اعظم چین مومن عراق چ نظر دن اوے چین چ نظر دن توجہ ایبلغ سلطانہ من المشرق الى المغرب جدی مشرق مغرب تے بادشاہی اسی یفتو قسطنطنیہ والصین و جبال النیل علی تو بنت تقی تقی تو بنت عسکری انہیں سارے دے کمالات کو اپنے وجود دے وچ اکٹھا کر کے تلوار جیسی مشرق مغرب شمال جنوب دے وچ اور 14 دا ذکر پوری کائنات جوان نظر آسی جدہ مہدی تلوار نال فتح دا آغاز کرے ہی نوجوان تا ہاتھ آ دیتے نعرہ اللہ صلی اللہ علیہ وسلم